کیونکہ مولا علی دا ذکر کرنا کسے مولوی یا کسے ذاکر دی سنت نہیں، رب دے حبیب دی سنت ہے۔ اور مولا علی سرکار لجپال آپ کی ہستی ایسی ہستی ہے کہ جنہ دے نال اللہ نے بھی پیار کیتا ہے تے رب دے حبیب نے بھی پیار کیتا ہے۔ بلکہ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دینے ایک دن میں حضور دے کول موجود سا تے سرکار دا ایک غلام پجیا ہویا گوشت لے کے حضور دی خدمت اندر آ گیا۔ جدو پجیا ہویا گوشت لے کے آیا نا تو سرکار نے ہاتھ چکے مولا میں کلیاں نہیں کھانا، یا اللہ میں کلیاں نہیں کھانا، میرے نال کھان واسطے انہوں کھالے جڑا تینوں میں پیارا ہے تے مینوں میں پیارا ہے، جن نال تم ہی محبت کرنا ہے تے میں بھی پیار کرنا۔ حضرت انس فرماندے نے اجے سرکار نے چہرے تے ہاتھ نہیں پھیرے تے دروازے تے مولا علی آ گئے، دروازے تے مولا علی آ گئے۔ میرے کریم آقا فرماندے نے مولا صدقے جاواں تیری محبت تو محمد دے ربی دی منشا پوری کر چھڑی ہے، سونیا میں تیری نال محبت کرنا یا تم ہی علی نال پیار کرنا ہے، تم ہی علی نال پیار کرنا ہے۔ اے تے وجہ ہے، یہی تے وجہ ہے کبھی دیوار ہلتی ہے کبھی در کانپ جاتا ہے، کبھی دیوار ہلتی ہے کبھی در کانپ جاتا ہے، علی کا نام سن گئے علی کا نام سن گئے اب بھی منکر کانپ جاتا ہے، علی کا نام سن گئے اب بھی منکر کانپ جاتا ہے۔ مولا علی دا مرید سرکار میں توڑنا مرید ہاں، مولا علی سرکار میں موج جو بیٹھے سن، موج اندر سرکار فرماتے ہیں مینوں پتہ ہے تو میرا مرید ہے، سرکار تو آڈا مریداں تے تجارت کرنا، تے مولا علی فرماتے ہیں مینوں پتہ ہے تے سرکار سفر بڑا بڑا لمبا ہوندا ہے، بڑے بڑے مہینے بڑے بڑے دن لگ جاندے ہیں، سرکار فرماتے ہیں مینوں پتہ ہے تے سرکار جنگلاں دے وچوں بھی گزر ہوندا ہے، تے مولا علی سرکار فرماتے ہیں مینوں پتہ ہے تے آندا جی مرید ہوے تو آڈا تے ڈر جائے، مرید ہوے علی دا تے ڈر جائے، سونیا گل پھبدی تے نہیں نا، تیرے تے میرے پیر نے اپنی انگوٹھی او جڑا نگ پہنے ہویا سی نا اتاریا تے فرمایا لے او مریدا تینوں جتھے ڈر لگے نا اوتھے علی دی انگوٹھی ول تک لے۔ ہن مرید مولا علی سرکار دی انگوٹھی لے کے گیا تے جنگل وچ پہنچیا نا تے شیر پھب لے کے آیا، تے جدوں شیر جمپ لے کے آیا نا تے مرید نے کڈی مولا علی دی انگوٹھی تے وکھا کے آندا دھیان نہ لائی، شیرا دھیان نہ لائی، تے جدوں شیر نے ویکھی نا مولا علی دی انگوٹھی تے شیر پیراں پل غلام دے قدماں وچ بیٹھ گیا، تے جدوں مرید دے قدماں وچ بیٹھا نا تے مولا علی سرکار دے مرید فرماندا ہے کہ میں علی دا مرید ہاں، تے جدوں فرماندے میں علی دا مرید ہاں تے شیر بھی بول کے آندا یہ تو علی دا مرید ہے تے میں بھی علی دا مرید ہاں، اس لیے تے پڑھنے میں مرید ہاں علی میرا پیشوا۔ علی دا ذکر ٹھلیا نہیں کرنا چاہیے، کیوں؟ کیونکہ علی دا ذکر جرت نال کرنا بھی مصطفیٰ دی سنت۔ خطبہ حجت الوداع تے خم غدیر دے موقع تے تیرے تے میرے نبی نے 1.25 لاکھ صحابہ نو سامنے کھلار کے جدو علی دا بازو بلند کیتا ہے نا تے سرکار نے ہولی علی دا نام نہیں لیا، ہولی علی دا نام نہیں لیا، بازو بلند کر کے فرمایا من کن تو مولا، من کن تو مولا فہذا علی مولا۔ یہی تے وجہ علی دا نام لئیے تے مشکلہ چل جاندیاں نے، مشکل کشا علی بھائی اج بھی تسی ویکھ لو کوئی اوکھا ویلا بنیا ہوئے کوئی مشکل ویلا یا سواری اڑ جائے لوکیاں نے علی دا نعرہ لاو، اوے علی دا نعرہ مارو مشکل چل جائے گی، مشکل کشا علی شیر علی میں نہیں ہن کہنا پڑو جیڑا جیڑا علی نو مننا لے جندہ عقیدہ اے وے نبی دا پیر علی ہے مومنہ دا پیر علی ہے، جیڑا جیڑا آندا ہے کہ نبی دا پیر علی مومنہ دا پیر علی او پڑے گا یا جندہ عقیدہ اے وے مشکل کشا علی شیر خدا علی جد ماریا میں نعرہ جد ماریا میں نعرہ مشکل میری
تلی یہ مشکل کشا شیر خدا شیر پب لے کے آیا مولا علی نے مرید نے انگوٹھی دکھائی ہے فرمایا شیرا مینوں اللہ وارث نہ سمجھی جدو شیر نے مولا علی دی انگوٹھی نو تکیا ہے شیر پپا پار بہ گیا ہے مولا علی دا مرید فرماندا ہے او شیرا میں کوئی عام نہیں ہوں میں مولا علی دا مرید جدو شیر نے سنیا ہے اے بندہ مولا علی دا مرید ہے شیر بھی بولیا ہے شیر نے بھی گل کیتی ہے تے گل کیڑی کردا ہے آندا بیلیا یہ تو علی دا مرید ہے تے میں بھی علی دا مرید ہاں میں مرید ہاں آخری شیر تقریر مک گئی اس کے بعد کوئی جملہ نہیں مل کے پڑھ لو میں مرید علی دا میرا پیشوا یہ تجھے سارے نہ بولے میں 10 منٹ اور تقریر کرنی نہیں تو سارے بولو میں مرید علی دا میرا پیشوا آئے میں صدقہ جاواں نبی تے منن والے علی تے منن والے سینہ ٹھر جاندا جدوں علی دا ذکر ہوے میں مرید علی دا میرا پیشوا علی میرے پیر دا سوالی دنیا غوث اعظم سوالی علی دا مہر علی بھی سوالی مولا علی دا داتا علی حجویری بھی سوالی مولا علی دا پاپا فرید گنج شکر بھی سوالی مولا علی دا پیر پٹھان بھی سوالی مولا علی دا نوشو سچیار بھی سوالی مولا علی دا کلندر پاک بھی سوالی مولا علی دا رابعہ بصری بھی سوالی مولا علی دی جتنے بھی ولی نے انہیں دیر ولی ولی نہیں جنی دیر علی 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 نہیں اونی دیر ولی ولی نہیں اونی دیر ولی ولی نہیں جنی دیر دل دے اندر علی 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 نہیں ہر ولی میرے پیر علی تو خیرات لے کے ولی بنے آئے ہر ولی علی کا ذکر کر کے ولی بنے آئے میں مرید علی دا میرا پیشوا علی یہ میرے پیر دا